بزرگان دین قبلہ میاں محمد بخش صاحب رحمت اللہ تعالیٰ علیہ کمال دی گل دے گیا فرماندے نے طاقت ہوندیاں او نظر نے لایا ٹر گئے من رضائی دنیا تو پیاسے ٹر گئے تے دین دنیا دے سائے دنیا تو پیاسے ٹر گئے تے دین دنیا دے سائے گرانے وچ اکبر دی عزاں ورگی دیسی نا عزاں کوئی نت دین مسیتاں وچ آذان بتیرے نے سیدہ تیرے بچیاں دے احسان بتیرے نے یک نگائے گائے گائے از تو پھیلے پنج سیدہ تیرے بچیاں دے احسان بتیرے نے امت تے جو کیتے نے او دان بتیرے نے سیدہ تیرے بچیاں دے